ربی اعوذ بک من ہمزات الشیاطین وَأَعُوذُ بِكَ رَبِّ أَن يَحْضُرُونِ أعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون وقال اللہ تبارک وتعالی والذین هم علی صلواتهم یحافظون۔ ہر قسم دی تعریف اللہ احکم الحاکمین دی ذات واسطے ہے۔ درود و سلام حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے اتے مولا کریم ساڑھے سارے دی طرفوں بے شمار نازل فرمائے۔ صاحبو پیارے ساتھیو، نماز دا مضمون ساڑھا باب التشہد تک پہنچیا ہے۔ پچھلے خطبے دے اندر ایک لفظ او دی وضاحت ہو سکی کہ التحیات للہ، اے اللہ تیرا احسان ہویا تو مینوں زبان عطا فرمائی تے تو اے زبان دیتی ہے تے اے زبان تیری ہی تعریف کرے گی تے جتنیاں اے تعریفاں زبان دے ذریعے دا نام میں تیریاں کردہ ہیں، اللہ تیری ذات واسطے ہے۔ اگلا لفظ ہے والصلوات، صلات واحد تے صلوات جمع دا صیغہ ہے۔ ایک نماز نہیں بلکہ ہر قسم دی نماز، او صلاۃ الحاجات ہوئے، شکرانے دی نماز ہوئے، او تحیت الوضو ہوئے یا تحیت المسجد ہوئے، او نماز کوئی دن دی ہوئے او رات دی ہوئے، نماز کوئی فرضی ہوئے یا نفلی ہوئے، اے اللہ تمام قسم دیاں نمازاں تیری ذات واسطے ہے۔ تے نماز دا لغوی معنی انسان دا جسم حرکت دے وچ آئے، جسم حرکت وچ، پہلے سی زبان حرکت دے وچ، پہلا لفظ التحیات للہ، اے اللہ میری زبان حرکت وچ آئے گی تے تیری تعریف کرے گی، تیری نماز پڑھے گی تے میرا وجود اے حرکت وچ آئے گا۔ اے اللہ جے سدھا ہو کے کھلوئے، ادب نال کھلوئے تے اے اللہ اے ادب بھی تیرے واسطے، تے جے ہاتھ بن کے کھلوئے تے تیرے واسطے، اکھاں نواں کے کھلوئے تے تیرے واسطے میریاں اکھاں نیویاں ہون گیاں، اے اللہ میرے کان بھی تیرے واسطے چکن گے،
اے اللہ میرا مغز تیرے واسطے تیرے اگے، میریاں ہڈیاں اے اللہ تیرے ہی اگے۔ یہ مطلب ہے کہ اللہ میرے جسم دے پٹھے سارے میں روایت بھی سنا چکے ہیں گزشتہ جمعہ دے وچ کہ میرا انگ انگ حرکت کرے گا تے اے اللہ تیرے اگے خشوع و خضوع دی حالت وچ کرے گا، جس طرح کے 18واں سپارہ اللہ فرماتے نے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون۔ پھر اللہ فرماتے نے والذین هم علی صلواتهم یحافظون۔ ایتھے لفظ آ گیا صلوات، پیچھے لفظ آیا صلات۔ صلات بندہ ایک ہی پڑھن دیا ہوندا ہے نا، وہ فرضی ہوئے نفلی ہوئے، جڑی نیتی ہوندی ہے وہ صلات ہوندی ہے۔ صلات تے مومنی انسان اپنی نماز دے اندر خشوع و خضوع عجز و انکساری پیش کردا ہے۔ الذین هم فی صلاتهم خاشعون، اپنی نماز دے اندر خشوع و خضوع اللہ دے دربار وچ پیش کر رہا ہے۔ تے پھر اللہ تعالیٰ اپنے بندیاں دی صفت فرماندے نے کہ میرے بندے ایک نماز نہیں پڑھ دے، 2 نہیں پڑھ دے، 4 نہیں پڑھ دے، بلکہ 5 دیاں 5 نمازاں ادا کر دے نے۔ والذین هم علی صلواتہم، تے پڑھیا کی سی اتحیات وچ التحیات للہ والصلوات والصلوات، اے جمع دے سیغے نال اے اللہ میریاں ساریاں نمازاں تیری ذات واسطے۔ تے اللہ فرماتے نے میرے مومن بندے والذین هم علی صلواتہم یحافظون، میرے بندے نمازاں دی حفاظت کر دینے۔ ایک نماز نہیں بلکہ تمام نمازاں دی حفاظت کر دینے۔ یہ ہوئی صلوات دے لفظ، یہ 18واں سپارہ سی تے 2 ورقے پیچھے چلے جاؤ تے آ گیا 17واں سپارہ، اتھے بھی لفظ صلوات آئے گا۔ اللہ فرماتے نے الذین اخرجوا من دیارہم بغیر حق الا ان یقولوا ربنا اللہ فلولا دفع اللہ الناس بعضهم ببعض لہدمت صوامع وبیع وصلوات۔ اتحیات دے وچ بھی التحیات للہ والصلوات، تے ایتھے بھی اللہ فرماندے نے لہدمت صوامع وبیع وصلوات ومساجد یذکر فیہا اسم اللہ کثیرا۔ ایک اور مقام سن، اللہ تعالیٰ ارشاد فرماندے نے اس پارہ 11
وَمِنَ الْأَعْرَابِ مَن يُؤْمِنُ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ وَيَتَّخِذُ مَا يُنْفِقُ قُرُبَاتٍ عِندَ اللَّهِ وَصَلَوَاتِ الرَّسُولِ أَلَا إِنَّهَا قُرْبَةٌ لَهُمْ سَيُدْخِلُهُمُ اللَّهُ فِي رَحْمَتِهِ إِنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ۔ اللہ احکم الحاکمین دا قرب حاصل کر دینے اللہ دے بندے اللہ اتے ایمان لیا کے اللہ دے رستے وچ خرچ کر کے تے اللہ دی قربت حاصل کر دینے تے سونے پیغمبر کو دعاواں لے کے وصلوات الرسول ایتھے ترجمہ دعا بن گیا۔ تے پھر اللہ تعالیٰ ایک اور مقام تے فرماندے نے خُذْ مِنْ أَمْوَالِهِمْ صَدَقَةً تُطَهِّرُهُمْ وَتُزَكِّيهِمْ بِهَا وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ إِنَّ صَلَاتَكَ اتھے صلات لفظ آ گیا إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ۔ سونے پیغمبر دعاواں دیندے نے اللہ تیری جان وچ برکت عطا فرمائے، اللہ تیرے مال وچ برکت عطا فرمائے۔ اپنے صحابیاں نو دعاواں دیندے نے جدوں آگے تے مال پیش کر دینے تے سونے پیغمبر مال وصول کر کے تے اونا دے مال دے متعلق برکت دی دعا کر دیندے نے۔ اللہ فرماندے نے ان صلاتک سکن لہم، ایتھے صلات دا مینا دعا بن گیا۔ دعا صلات دا مینا صرف نماز نہیں، ہن صلات دا مینا دعا بن گیا۔ تے اے سونیا جدوں تو دعا دینا ہے اے مولوی جی تسی بھی سکھ لو، جے کر تواڈے نال کوئی ایہو جہا اچھا سلوک کردا ہے تے جدے نال کیتا گیا ہے اونوں دعا دتیا کرو، اونوں دعاواں پیش کریا کرو، او دے جان تے مال تے اولاد دی خیر منگیا کرو۔ جدوں تسی یہ دعاواں کرو گے تے اگلے دا دل پھر ویکھو کتنا خوش ہویا ہے۔ اللہ فرماتے نے اے سونیا ان صلاتک سکن لہم، جدوں تو اپنے امتیاں نو دعاواں دینا ہے تے تیری دعا انہاں دے دلاں دا سکون بن جاندا ہے۔ تے ایک مینا اور سماعت فرما لو، سپارہ دوسرا نکل آئی۔ اللہ فرماندے نے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات تے اتحیات کی پڑھا سی اتحیات للہ والصلوات، اتھے مینا نماز، نماز ہر قسم دی نماز
تے ایتھے مینا لگائی بدلن اللہ فرماندے نے اولئک علیہم صلوات والصلوات ایتھے بھی والصلوات صلوات من ربہم ورحمت واولئک هم المہتدون ایتھے صلات دا کی مینے اللہ فرماندے نے میرے بندے جدوں کوئی بڑی تو بڑی مصیبت پہنچ دیئے تے وہ کہندے نے انا للہ و انا الیہ راجعون کوئی نقصان ہو گیا انا للہ و انا الیہ راجعون کوئی کاٹا پہ گیا انا للہ و انا الیہ راجعون کوئی بڑی خطرناک خبر سن لئی تے اوتھے کی پڑھ دینے انا للہ و انا الیہ راجعون اللہ فرماندے نے اے جڑے میرے بندے ایسیاں خبران دے سنن دے باوجود جزا فضا نہیں کر دے رون دے پٹ دے نہیں واہ ویلا کر دے نہیں بلکہ صبر کر دینے صبر تے انا للہ پڑھ دینے اللہ فرماندے نے اولئک علیہم صلوات من ربہم ورحمہ اے او لوگ نے جنہاں میں پھر اے گل کہنا ہے کی گل اولئک علیہم صلوات اللہ فرماتے نے میں پھر انہاں لوگاں نال ہی ایک شاباش نہیں ایتھے صلوات دا میڑا شاباش شاباش تو میرا سبق نہیں بھولیا شاباش تو ہر تکلیف دے موقع تے سونے پیغمبر دی تعلیم نو سامنے رکھیا تے انا للہ پڑھیا تے میں اللہ تیرے اتے شاباش کہہ رہا ہاں اولئک علیہم صلوات من ربہم ورحمہ میں اپنی رحمتاں دے دروازے کھول دینا ایک اور مقام جدے وچ صلات بھی آئے گا تے صلوات بھی آئے گا قرآن سن سپارہ دوسرا سورت بقرہ اللہ فرماندے نے حافظو علی الصلوات والصلاة الوسطى وقوموا للہ قانتین حفاظت کرو علی الصلوات ایتھے صلوات دا مینا نماز ہے تے تیاج کی پڑھیا سی التحیات للہ والصلوات تے ایتھے کی حافظو علی الصلوات والصلاة الوسطى حفاظت کرو اپنیاں پنجاں نمازاں دی ایک دی نہیں دو دی نہیں تین چون دی نہیں بلکہ والصلوات اپنیاں پنجاں نمازاں دی حفاظت کرو ویکھیا جے کوئی نماز رہ نہ جائے اج سر درد ہو رہا تے اج لت درد ہو رہی ہے تے لک درد ہون ڈے بہانا لا کے پے نہ رہی ہمت کر حفاظت کر اپنی نمازاں دی اگے والصلاۃ پہلے میں آواز خطبہ دے نال ہی دسیا سی کہ صلاۃ صلوات دی جمع ہے صلاۃ واحد ایک نماز تے صلوات 5 نمازاں کیونکہ فرض ہی 5 نے انہاں 5 نمازاں دے 17 فرض نے 5 نمازاں دے 17 فرض نے
ایک بھی فرض چھڑے گا کسے جان بوجھ کے ایک تے صبح دے ہے ہی دو نے نا، تے جے صبح دی چھٹ گئی تے 2 فرض گئے، زور دی چھٹ گئی تے 4 گئے، عصر دی چھٹ گئی تے 4 گئے، شام دی چھٹ گئی تے 3 گئے، تے عشاء او دے بھی 4 جمع کر لو 17 بندے نے۔ ایک فرض بھی چھڑے تے ایک فرض نال 2 سجدے لگے نہیں۔ قرآن مجید میرے سامنے بڑا کھلے ہے کہ اللہ تعالیٰ نے آکھا جی جدو میں آدم نو بنا لواں تے انہوں سجدہ کرنا جی، تے سارے سجدہ کیتا فسجدوا الا ابلیس۔ انہیں کی کیتا ہے؟ وہ ابلیس کیوں ہو گیا ہے؟ وہ دا نام لعین کیوں پہ گیا؟ لعنت کیوں پہ گئی؟ انہیں ایک سجدہ نہیں کیتا، ایک تے جے تو ایک فرض چھڑ دے میں ہر فرض دے نال 2 سجدے نے تے تو پھر وڈا نہ ہو دا پرا ہویا۔ اور تو جے ایک فرض چھڑ دے میں، جے ایک نماز فجر دی چھڑ دے میں تے تو 4 فرض چھڑ کے بھی اللہ دا باغی نہیں بنیا، وہ دے تے لعنت پہ جائے تے تیرے سارے کام کڑیچ نہیں ہو جان گے، تیرے ساری دیہڑی جڑی تباہ نہیں ہو جائے گی، اللہ دی حمایت تیرے نالوں ختم ہو گئی۔ جدوں تو ایک نماز چھڈی، صبح ہی رب نال آڈا لا لیا، انہیں وازاں ماریاں، ادھروں وازاں آئیاں ادھروں وازاں آئیاں، حی علی الصلاۃ، آؤ آؤ ادھر آؤ نماز پڑھو۔ اتنے بھی صلاۃ لفظ ہے، حی علی الصلاۃ، حی علی الصلاۃ، نماز کی طرف آؤ۔ تے تو صبح ہی رب نال آڈا لا لیا، نہیں پڑھی، ہن جمعہ پڑھنا آ گیا ہو، میں پوچھاں کنے کنے نہیں پڑھی تو کام خراب ہو جانا ہے، مولوی جی سانوں بےزت کر دے ہو۔ اور جب رب دے سامنے تیری بےزتی ہوئی نا تے پھر سمجھ آنی ہے ایسے تے 2.5 ٹوٹلو اسی بیٹھے ہاں تے کل قیامت دے دن میدان محشر دے جدوں وچ ساڈی بےزتی ہوئی اتھے کی بنے گا؟ انہیں ایک سجدہ کیتا تے لعنت پہ گئی، تے ایک سجدہ نہیں کیتا، ایک سجدہ نہیں کیتا۔ حاصل کلام اللہ فرما رہے نے حافظوا علی الصلوات، حفاظت کرو، حفاظت 5 نمازاں دی حفاظت کرنی جے۔ پھر جے اللہ توفیق دے تے 12 رکعتاں اور پڑھ لو تے میں محمد جنت دی ضمانت دے دینا ہے۔ 17 فرض تے 12 سنتاں، یہ صحیح حدیث ہے، پکی حدیث ہے، کسی قسم دا سکم کمزوری نہیں ہے۔ 17 رکعتاں فرض تے 12 رکعتاں سنتاں تے جنت دی ضمانت، سچی تے سچی زبان، صادق المصدوق زبان دے الفاظ کہ جاؤ جنت دی ضمانت میں تانوں دے دینا ہے۔ جیڑا اینا کی عمل کر لے گا تے جیڑا خوش نصیب ادھروں آیا تے نماز، ادھروں آیا تے نماز، ادھروں جی ہن سورج چڑھنے لگا تے نماز، سورج چڑھ پیا تے ہن اشراق دی نماز، گھنٹہ گزر گیا ہن اگلی نماز، پھر 2 گھنٹے لنگ گئے، 10 بجے دی نماز، ہن ہور جناب زور دی اذان تو پہلو 2 رکعتاں، 4 رکعتاں، نماز ہی پڑھی جا رہا ہے، نماز ہی پڑھی جا رہا ہے۔ یہ نبی علیہ السلام نے پڑھ کے دکھائیاں نے، یہ کوڑوں نہیں۔ پھر حافظوا علی الصلوات، حفاظت کرو اللہ دا حکم قرآن دے اندر، 5 نمازاں دی حفاظت کرو تے بالخصوص والصلاۃ الوسطیٰ، درمیانی نماز دی بھی حفاظت کرنا۔ تے ہن درمیانی نماز عصر دی ہے، نبی علیہ السلام نے فرمایا جنہیں عصر دی نماز چھڈی نا
وطیرا مالوہ واہلوہ، انج سمجھ لو جس طرح ایدہ گھر تے مال ایدہ اولاد ساری اپنے گھر دے وچ سی تے انہوں اگ لگ گئی تے نہ مال بچیا تے نہ اولاد. اہلوہ اہلو عیال تے ومالوہ وطیرا، وہ سارا کچھ تباہ ہو گیا. کدی تصور دے گھر سونے نو سچیاں کا سمجھ رہے، سونے نو سچیاں سمجھنا میرا ایمان ہے. تو بریلوی تاد سنی ہے بھابی ہے کوئی ہے، تو سونے نو سچیاں سمجھنا ہے. اے میرا ایمان ہے، کوئی بھی ڈاؤٹ نہیں سمجھدا نبی علیہ السلام نو. تے پھر اس زبان تے اعتبار نہیں ہو تے پھر تصور دی دنیا میں جایا کر کے سونے نے کیا کہ اتنی تباہی ہے. تے وہ بندہ باہروں کدھر گھر آئے تے آدھے نو دا نہ اتنے گھر ہوئے تے نہ وہ بیوی بچے سارے ہر شے اگ لگ کے سڑ گئی ہوئے. اینا نقصان جدوں تیرے خانے چ آ گیا تھا تے کدی عصر دی نماز چھٹے گی نہیں چھٹے گی. ہوں اتحیات دے لفظ اتحیات پچھلا جمعہ نہ رلاؤ کہ زبان دی ہر قسم دی حرکات و سکنات اللہ تیرے واسطے قولی عبادتاں اے دا نام. پھر اگے جسمانی اینو کہندے نے فعلی عبادتاں، نماز دا قیام رکوع سجود تشہد. ہن تشہد دے وچ ہے کہندا اتحیات للہ والصلوات. اے میرے اللہ میریاں قولی باتاں تیرے واسطے تے میریاں جسمانی حرکات و سکنات میں جے انج کھلواں گا تے اللہ تیرے اگے کھلواں گا، اکھاں نواواں گا تے تیرے اگے کان نواواں گا تے تیرے اگے اے اللہ دماغ نواواں گا، جسم دا گدا نواواں گا تے تیرے اگے جسم دیاں ہڈیاں میں تیرے اگے، اور اسی طرح جسم دے پٹھے بھی تیرے اگے چک گئے. ہن اتحیات بیٹھنا ہے، اتحیات بیٹھے ہیں جے درمیانی اتحیات ہے تے پھر کھبے پیر دے اتے بہنا ہے تے سجا پیر گڈ کے رکھنا ہے. تے جے آخری اتحیات ہے تے پھر سجا پیر کھبے پیر دے تھلوں کٹ کے اپنی سیرین زمین تے رکھ کے بیٹھنا ہے تے کھبا پیر کھڑا ہی رکھنا ہے. تے اے ہاتھ سیدھا تے آ ہاتھ انج کر کے انگل پانجا آ بندا ہے عربی دا پانجا. آ ویکھو ادھر عربی دا پانجا انج تے انج بھی بندا ہے، بعض کہتے انج کر کے تے اے پانجا بن گیا. تے آ تین حدیث دے اندر نبی علیہ السلام نے فرمایا تیری پندی شکل اختیار کرنی ہے. آ دو انگلاں بند تے آ دو انگلاں انج جوڑ کے تے اے انگل کھڑی. اے دس چکیا میں. ہن انہیں یہ گل کی والصلوات، اے اللہ میرا ہر قسم دی نماز تیری ذات واسطے ہے، تیری ذات واسطے. ہن انہیں نماز جدوں اتحیات دے لفظ اللہ دے اگے پیش کیتے کہ اللہ میری ہر قسم دی حرکات و سکنات تیرے اگے تیری ذات واسطے. پھر نبی علیہ السلام نے اے الفاظ سکھائے جڑے میں پڑھ رہے ہیں نا اتحیات للہ والصلوات. سیابی بیان کرتے ہیں یعلمنا کما یعلم سورۃ من القرآن او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. سیابی بیان کرتے ہیں سانو اس طرح سکھاندے اے الفاظ پڑھاندے جس ویٹ وزن تے قرآن سانو پڑھایا جاندہ سی. ایدی وضاحت دا وقت نہیں 5 منٹ میں کر نہیں سکتا. غرض کے ایدے وچ حاضر مخاطب دے سیگے نے تے قرآن مجید دے وچ حاضر مخاطب دے سیگے کافران دے متعلق بھی ہیں نے تے سونے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے متعلق بھی ہیں نے. تے اسیں کوئی
اسی سوائے قرآن سمجھ کے کہ قل یا ایھا الکافرون جدوں پڑھنا ہے نا تو قرآن سمجھ کے پڑھنا. ساڈے سامنے کوئی کافر حاضر ناظر بولو تے جدوں اسی السلام علیکہ ایھا النبیو کہنا تے ادوں ساڈے سامنے نبی علیہ السلام بھی حاضر ناظر نہیں. تے جے حاضر ناظر سمجھے نا کہ حاضر دے سیگے نے تے پھر اپنے آپ نو ویخ کہ میں کی کہن لگا یا ایھا المدثر قم. میں کی کہن لگا سونے محمد صلی اللہ علیہ وسلم اے چادر اوڑھ کے لیٹنے والے قم کھڑا ہو. تے اپنی وجہ تے ویخ تو اپنے پیغمبر نو کہہ سکتا ہے کیوں بھائی کوئی گل سمجھ آ رہی ہے نا. اپنی اوقات تے ویخ کہ تیری یہ اوقات ہے کہ سونے پیغمبر نو کہے قم کھڑا ہو. میری کوئی اوقات نہیں ہے, میرے وچ کوئی ورائٹی نہیں کہ میں سونے محمد نو یہ گل کہاں قم یا ایھا الرسول بلغ ما انزل الیک. اے رسول چپ کر کے کیوں بیٹھا, اٹھ کے تے تبلیغ کر. بلغ پہنچا ما انزل الیک من ربک, جو تیرے رب نے نازل کیتا ہے چل پہنچا. یہ میری اوقات ہے تیری اوقات ہے, اسی اپنی ویکھیے وجہ کتا تے یہ ویکھیے تے صحیح نہ اسی اے جے قرآن پڑھ دیا نا تے اس ایمان نال پڑھ دیا اے اللہ تے محمد دیاں باتیں اللہ اپنے محمد نو کہہ سکتا ہے. اللہ اپنے سونے نو کہہ سکتا ہے سونیا چادر لے کے لیٹ کیوں گیا ہن او وقت نہیں آرام کرن دا, ہن اٹھ بلغ ما انزل الیک من ربک. سمجھ آ گئی گل دی. اس ویٹ وزن تے اسیاں التحیات للہ والصلوات والطیبات جدوں اے تین عجز و انکساریاں سونے محمد نے پیش کیتیاں تے تین انعام اللہ نے نازل فرمائے. السلام علیکہ ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ. اے سونے تیرے اتے سلامتی ہوئے. ایھا النبی, اے اللہ تے محمد کوئی ہے سن دور, آپس میں ہے سن بعید. اللہ پاویں ستاں آسماناں تے کیوں نہیں, اللہ واسطے محمد تے سامنے نے. تے اس بنا تے نبی علیہ السلام نو اللہ انہاں لفظاں نال پکارن ڈے نے کہ اللہ تو نبی دور نہیں ہے, اللہ تو اسی بھی دور نہیں. ہاں اللہ سانو ویکھن بھی ڈے نے, سانو پکڑ بھی سکتے نے. اللہ سانو معاف فرما دے. حاصل کلام کہ اللہ دیاں تے سونے دیاں باتاں السلام علیکہ ایھا النبی ورحمۃ اللہ اے بڑیاں ہی تفسیر طلب ایک بات سی, لیکن ہن میرا شریف دا چاند بھی تے چڑھ گیا ہے نا. چلو اینج کر لو, اللہ نے اپنے سونے تے سلامتی بھی بھیجی. کیوں کہ ایتھوں جدوں الفاظ ملے السلام علیکہ ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ, اے سونے تیرے اتے سلامتی بھی ہوئے, تیرے تے میری رحمت بھی ہوئے, تے تیرے تے میریاں برکتاں بھی ہون. تے نبی علیہ السلام کہندے نے اللہ میرے کلے تے نہیں, السلام علینا وعلی عباد اللہ الصالحین. اللہ ساڈے ساریاں دے اتے یعنی میں محمد تے میرے صحابہ دے اتے بھی 1,44,000 صحابہ السلام علینا وعلی عباد اللہ الصالحین. اللہ قیامت تک جیڑا صالحین بنے گا, کلمہ پڑھے گا, نمازی بنے گا, نیک بنے گا, مسلمان بنے گا, صالحین عمل کرے گا, اللہ سارے صالحین نو اے نعمت عطا فرما دیں.
یہ نبی علیہ السلام نے دعا کی تھی اللہ انہاں تے سونے محمد نے سانوں میں یاد کیتا ہے والا عباد اللہ الصالحین دے وچ اسی بھی ساڈے بھی نصیب تر گئے ساڈی بھی قسمت جاگ پئی کہ سونے آقا نے اپنی امت نو میں سونے دا امتی ہاں تو سونے دا امتی ہے سونے نے اپنے امتی دے اتے بھی سلامتی دی التجا اللہ آگے کر چھڑی پھر آگے آ گیا کلمہ شہادت تے کلمہ شہادت میں لگا دے پڑھنا اشہد اللہ الہ الا اللہ ادھر دیکھو اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ نماز بیٹھا آیا میں تے کلمہ شہادت صحیح پڑھیا ہے اور نماز بیٹھا میں کلمہ شہادت صحیح پڑھیا ہے دسو کتھے غلطی ہے کتھے غلطی کیڑا لفظ غلط ہے دسو کیڑا لفظ غلط پڑھیا ہے میں اور لفظ نبی علیہ السلام تو نہیں ملتے ملتے نے لفظ تے نبی علیہ السلام تو ملتے بھی ہوندے میں اشہد ان لا الہ الا اللہ تیاد دے وچ کلمہ شہادت انج پڑھ لیا ہے تے تسی کہندا غلط پڑھیا ہے بڑے مفتی ہو تسی سارے مفتی لگ گئے او میں غلط پڑھیا ہے کہ یہ وچ اللہ دی گستاخی ہوئی ہے وحدہ لا شریک لہ اللہ دی گستاخی ہوئی ہے یا سونے پیغمبر تے کوئی زد آئی ہے یا دین اسلام تے کوئی حرف آیا ہے اس وحدہ لا شریک لہ اس لفظ میں کوئی کسے قسم دا دین اسلام تے حرف آیا ہے تے جے آیا نہیں تے پھر میں غلط تے نہیں نہ پڑھیا پھر تے میں صحیح پڑھیا ہے ہن تسی سارے مفتی جے سوچو ایک ہفتہ سوچ دے رہو تے انشاءاللہ اگلے جمعے دی وضاحت کریں گے ٹھیک ہو گیا نا سبحان ربی کا رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین دوستو ہمارے یوٹیوب چینل اسلامک ٹیوب HS کو سبسکرائب کرنا نہ بھولیں اور اس ویڈیو کو لائک ضرور کر دیجیے گا تاکہ ہماری نئی آنے والی ویڈیو آپ تک جلد سے جلد پہنچ سکیں